رہ نہ جاوے شک، گل نوں لائیے ٹک۔ ٹک، ویلے دی ایہہ چال، کھول کے اکھاں تک، اور اپنا ڈنگ ٹپا، نیواں کر کے نک، سک نہ جاوے رکھ، لاہ نہ اینا سک۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، میرے نال نیں بابا عالم شیر۔ تے جناب اوہناں نال گل بات دا سلسلہ جوڑنا اے۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ چ آوے۔ بابا جی، تہانوں پتہ اے کہ ہیٹ ویو بڑی لگی ہوئی۔ ہاں جی، بڑی لگی۔ گرمی بڑی پوندی پئی۔ گرمی پو رہی۔ جیہڑی شے بندہ رکھے، اوہدا دھیان وی رکھے۔ دھیان رکھنا چاہیدا۔ رکھنا چاہیدا۔ رکھنا چاہیدا۔ ایہہ دھرتی اے، ایہہ اپنی ماں اے۔ ہاں جی، بالکل ماں۔ ایہدا دھیان رکھنا چاہیدا۔ بالکل دھیان رکھنا چاہیدا۔ ہن لوک رکھ تاں وڈھی جاندے نیں۔ ہاں، وڈھی جاندے۔ لوک رکھ وڈھی جاندے نیں تے چھاں آہندے ہووے۔ تے چھاں مڑ کتھوں ہووے؟ جدوں رکھ ہی نہیں ہے تے چھاں کتھوں ہووے؟ مڑ چھاں نہیں ہونی۔ مڑ نہیں چھاں ہونی۔ اچھا، رکھ وڈھدے پئے آہندے نیں چھاں ہووے۔ ہاں۔ رکھ لاون والے پاسے نہیں آندا پیا۔ رکھ نہ لگن دی وجہ توں اتنیاں بیماریاں پھیلیاں نیں۔ بہت گھنیاں۔ بندے جاندے پئے ڈگ پوندے نیں۔ ڈگ پوندے۔ اوسے وقت ساہ ہوا ہو جاندے۔ ہاں جی۔ وجہ اوہدی ایہہ لگی، اتنی گرمی پون دی وجہ ایہہ ہے کہ ساڈے رکھ ختم ہو گئے۔ ناظرین، تسی سندے پئے، بابے کول وی کوئی اس تے آپاں گل بات سناں گے، لیکن میری اک گل یاد رکھ لینا، جتنے چر رکھ نہیں لاوو گے، تہانوں ایہہ رکھاں دی چھاں، اک دن اوہ آ جانا اے کہ تہانوں رکھ ہیٹھ بہون واسطے کرایہ دینا پونا۔ دینا پینا۔ کتنے چر جی گھنٹہ بہہ جاؤ، اتنا کرایہ دیو۔ ہاں۔ اوہ منجی پئی نیں۔ ہاں جی۔ کیونکہ رکھ مک جانے، جس طریقے پکے مکان ہر پاسے ہو گئے، ہو گئے، لوکاں کچا مکان چھڈ دتے۔ ہاں جی۔ ہن پچھلے دناں چ اک ویڈیو وائرل ہوئی اے، ہاں۔ اوہ بندہ پتہ نہیں کتنے پیسے اوہنوں دیندا پیا کچے مکان چ اک دن رہن واسطے۔ کیا بات، اوئے ہوئے۔ ہاں جی، ایہہ حالات۔ ہن کچے مکان دے وچ ٹھڈ محسوس ہوندی اے۔ ہاں جی۔ تے پکے مکان دے وچ گرمی محسوس ہوندی اے۔ بابا کوئی دس۔ میرا ہن کچا مکان اک اے۔ ہاں۔ میں یقین کر، پرسوں گرمی کیڈی ہائی۔ بڑی گرمی اے۔ میں اوہدے اندر پیا رہیا، بجلی کوئی نہیں اے تے مینوں نہیں گرمی لگی۔ ذری وی؟ تیلا ہی گرمی نہیں لگی۔ اچھا۔ ہاں، ایڈا ٹھنڈا مکان۔ توں تاں اے سی دے وچ بیٹھا۔ اے سی دے وچ آں، یقین جان۔ اوہ اے سی اے جی، کچے مکان اے سی دی طرح ہی نیں۔ ایہناں پکیاں مکاناں نالوں کانیاں دا مکان اسار لو، اوہ ٹھنڈا ہوئے گا۔ سکیاں دا کہ سنیاں دا؟ سنیاں کانیاں دا مکان اسار لو، اوہ ٹھنڈا۔ اوہ تے ٹھنڈا ہونا سنیاں دا، سکیاں دا نوں بھا لگ جائے تے نہ اسریا بھائی۔ چلو کچا اسار لو، بھاویں کملیاں اٹوں دو۔ ہاں۔ اچھا یار، ویکھ کے نا، کچے مکان ہن بابا، ہاں۔ تے یار کیڈی اوہدی مٹی دی خوشبو ہوندی اے۔ کیا بات۔ ہر گھر مٹی گچدی پئی ہونی، ہر گھر مٹی لگی پئی۔ لگدی پئی، لیمبی ہوونی، ہاں۔ سوہنے پھل نکلنے۔ ہاں جی۔ اوہ جیہڑے تندوریاں دے اُتے گڑے جیہڑے رکھدے آں، ہاں جی۔ اوہنوں چنگا، اوہدے اُتے مڑ بلوب لاونا، بلوب لاونا۔ سڑیا ہویا۔ ہاں۔ ہاں جی، ہے نا چیتا؟ بڑا چیتا۔ تے ایہہ اوہ وقت تہانوں لگدا کچا وقت چنگا کہ پکا وقت؟ کچا وقت چنگا۔ اوسے بندیاں دے کول ایمان آ۔ لوک جیویں جیویں پکے مکان ہوندے گئے، ایمان خارج ہوندا گیا۔ یعنی کہ اودوں مکان کچے آن، ایمان پکے آ۔ پکے آ۔ ہن مکان پکے ہن تے ایمان کچے۔ کچے۔ ہاں جی۔ تے بابا کوئی آپاں وی رکھ ٹنگ لئیے۔ بالکل ٹنگی۔ ہن ایہہ دھیان نہ تیرا جاوے بھئی رکھ ہوندے تے کردا، اسی تاں اونج وگ دنیا۔ ایہہ دھیان کوئی تاں بہسی نا۔ کوئی تاں اوہدے ہیٹھ بہسی۔ کوئی تھلے تاں بہسی نا۔ کوئی دعا دیسی۔ ایہہ دنیا نلکے کیوں موڑاں تے لویندی اے؟ ہاں۔ کہ کوئی پانی پیسی تے دعا دیسی۔ صحیح گل، ہن نلکے تے ہن اسی نلکے پٹی لے جانے آں۔ اوہ نلکے راہ ہی کوئی نہیں۔ کیوں بھائی؟ اسی اوہ نلکے پٹی لے جانے آں تے اسی آپ دے آپ نوں اور آ مریم، تینوں ریڑھی تے چڑھاواں۔ میں نہیں چڑھنا۔ آ کی چائی بنی؟ امب لاہے نیں جناب اسی مربے چوں، امب دا رکھ لگا ہویا اے۔ کیا بات۔ کھاون نوں لبھدا اے۔ میں بابا جی جدوں گرمی ہو جاوے، اوہدے منجی پئی اے، اوہدے ہیٹھ آ کے باہر ٹھڈی میں چار پنج بوٹے لاؤں گا انشاءاللہ۔ بابا لا، چار پنج نہ لا، چوکھے لا۔ جیہڑا ایدھرلا وچلا بنا اے نال، اوس اُتے ہی لاؤں، جیہڑی ایدھرلی کھالی اوس اُتے ہی لاؤں۔ پکی گل؟ پکی انشاءاللہ۔ ایہہ آؤندی ٹائر تے میں چڑھائینا تینوں۔ آ ساڈی آمدی پئی اے جی، ایمبولینس۔ ایمبولینس اے جناب، ایہہ ایمبولینس جیہڑی اے نا۔ ہور سناؤ جی۔ بابا الحمدللہ۔ اچھا، اسرائیل جیہڑا اے نا، چیکاں۔ ہیں۔ ایران نے حملہ کیتا۔ ہائے، ہائے، ہائے۔ حال حال پے گئے، میں ہن اپنی واری کیوں چیکدے ہو؟ ہاں۔ اپنی باری سامنے آؤ۔ سامنے، اپنے باری پہ چیخے مگر دیکھیے۔ ہاں۔ میری باری پہ لوگوں نے چپ سادھ لی۔ ہائے، ہائے۔ سارے الزام کانٹوں کے گھر پھینک کر مہکے مہکے گلابوں نے چپ سادھ لی۔ ہائے، ہائے۔ اپنی واری ہن چیک۔ ہاں۔ جدوں فلسطین دے مسلمان سڑدے رہے نیں۔ ہاں، تے حال گھتی رکھی تے مردے رہے نیں۔ کوئی اسلامک کنٹری دی کن تے جوں نہیں رینگی۔ کوئی نہیں جوں رینگی۔ اتنا نقصان کرا کے، ہاں جی، ہن اٹھیجے۔ ایہو پہلے اٹھیجے ہوندے، کافراں دے پلے شے کائی نہیں۔ ساڈے کول مسلماناں کول ایمان وی اج وی رک جاندے ہن، اج وی رک جاندے ہن، اج وی رک جاندے ہن، جیویں ساڈا نبی کریم صلی اللہ علیہ وسلم اخیر تے آ کے جنگ لڑدا۔ جی، جی۔ جدوں اینڈ آ جاندا نا بھئی، اودوں جنگ لڑدا۔ ہن جناب، جیہڑی جنگ لگی ہوئی ناظرین، جیہدے وچ اسی کچھ کر تاں نہیں سکدے، اگر ساڈا دل وی دھڑکیا تے اسی اس جنگ دا حصہ ہاں۔ انشاءاللہ۔ اجازت دیو، انشاءاللہ تعالیٰ کسے نویں ولاگ ملنے۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔